نالے روندے نالے نبی دیاں نعتاں پڑھدے جاندے تیرے روزے اے آواں میں مدینے وچ رہن والے تیرے روزے تے آواں میں مدینے وچ پڑھو یا نہ پڑھو مرضی تہاڈی ہے قاری مقبول صاحب نو اجے 10 دن نہیں ہوئے مدینے تو آیا پوچھ لینا کولو تے میں تے ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا مینوں قسم رب وحدہ دی کملی والے کولو سچے دل نال مدینہ منگیے سونا بلا ضرور لیندا اجے صوفیاء دی کتاباں وچ لکھیا کو کیڑی کہندی سی یا اللہ مینوں مدینہ وکھا کیڑی آکھے مینوں مدینہ وکھا صوفیاء فرماندے نے کسے کیڑی نو پوچھیا کہ تو تے مدینہ کتھے کہن لگی جے او بلاوے تے دے